الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاۃ والسلام. محفل پاک میلاد مصطفیٰ. خطاب حضرت علامہ ایجاد احمد جلالی صاحب. ہو گیا بعد چھوڑے گا. ٹھیک. ظفر اقبال صاحب اور انہاں دی برادری دے بھائیاں دے زیر اہتمام اے محفل پاک ہو رہی ہے. اللہ کریم میرے بچیاں نو برکت و خیر عطا فرمائے اور انہاں دے اللہ پاک اپنا خاص فضل و کرم فرمائے. محترم حاضرین، حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم آپ دے فضائل و خصائص دے اندر بات موجود ہے کہ آپ دی ولادت باسعادت بیت اللہ شریف دے اندر ہوئی، یعنی کعبہ شریف. تو اسی اس نو بیان کرنے مگر بیان کرنے دا مقصد یہ نہیں ہے کہ فقط کرامات اور فضائل دا بیان ہو جائے. کسی بھی شخصیت دا تذکرہ اصل اس واسطے ہوندہ ہے کہ لوگ انہاں دی شخصیت تو انسپائر ہوں، موٹیویٹ ہون اور انجدہ بنن دی کوشش کریں.
تو سوال پیدا ہویا کہ مولا علی سرکار دی جو اے عظمت ہے کہ آپ کعبے وچ پیدا ہوئے تو ایسا تے اور کوئی نہیں ہو سکتا۔ تو بھائیو اسی کعبے وچ مسجد حرام دے اندر پیدا نہیں ہو سکتے، لیکن محبت علی دا تقاضے دے تحت اسی مسجد جاتے سکنے آنے۔ آپ کو سمجھ آئی کہ نہ آئی؟ تو ایک ہے انہاں دی کرامت، انہاں دے فضائل، اور ایک ہے انہاں دا طرز زندگی۔ کرامت اور فضائل انہاں دے اسی نہیں حاصل کر سکتے، مگر انہاں دا طرز زندگی اپنا سکنے ہیں۔ پیر علی پاک داڑھی شریف رکھی اسی رکھ سکنے ہیں، پیر علی پاک روزے رکھ دے اسی رکھ سکنے ہیں، انہاں حج کیتی ہے اسی کر سکنے ہیں، انہاں عمرے ادا کیتے اسی کر سکنے ہیں، انہاں جہاد کیتا اسی کر سکنے ہیں، انہاں حلال کھایا ہے حرام چھڑیا اسی کر سکنے ہیں۔ اے اصل دے اندر کسی شخصیت دے تذکرے دا اصل مقصود ہوتا ہے کہ انہاں دی زندگی تو سبق حاصل کیتا جائے۔ انہاں نو اللہ نے رتبے دیتے نے جنہاں دی برابری ممکن ہی نہیں، لا محدود مراتب نے حضرت پاک علی سرکار، چونکہ انہاں دی ولادت دی رات ہے، اس ولادت دا 13 رجب دن نے، تو اس اعتبار نال تھوڑا جا آپ دا تذکرہ کر رہے ہیں۔ حضرت فاطمہ بنت اسد حضرت علی دی والدہ نے فرما دیا نے کہ میں بیت اللہ شریف دا طواف کر رہی سا، جدو من محسوس ہویا کہ میرے پتر دی ولادت ہونا رہی، تو قریب کوئی گھر نہیں سی۔ فرما دیا نے میرے سامنے بیت اللہ دی دیوار کعبہ شریف دی پھٹ گئی اور آواز آئی کہ فاطمہ بنت اسد کعبے دے اندر داخل ہو جا۔ یعنی ولی بھی اللہ دا تے گھر بھی اللہ دا۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جوف کعبہ دے اندر، کعبہ دے درمیان، کعبے دے اندر حضرت پاک علی دی ولادت باسعادت ہوئی۔ میرے نبی پاک سرکار دی اس وقت عمر 31 سال سی جدو مولا علی دی ولادت ہوئی۔ حضرت علی دی امی فرما دیا نے کہ میں بڑی حیران ہوئی کہ میرا پتر آنکھ نہیں کھولتا پیا، حالانکہ بندے کعبہ ویکھن جاندے نے، پر علی پاک دی امی فرما دیا نے میرا پتر آنکھ نہیں کھولتا۔ میں لے کے گھر آ گئی، نہ کعبے اللہ ویکھیا تے نہ ماں اللہ ویکھیا۔ بی بی فاطمہ بنت اسد، اے مولا علی دی امی دا نام بھی فاطمہ ہے، آپ دی بی بی پاک دا نام بھی فاطمہ ہے۔ فرما دے نے کہ اتو رسول اللہ تشریف لے آئے تے فرمایا چچی جی تو ان مبارک ہوئے تو اڈیال بیٹا ہوئے ہے۔ تے حضرت فاطمہ بنت اسد فرمانیہ نے محمد سونے پتر تے ہویا ہے، پر یہ دیاں اکھاں نہیں بیاں کھل دیاں۔ مامن ڈر ہوندہ ہے نا بھائی اتنا ٹائم لگ گیا تے اکھاں نہیں کھول دا، مطے اکھاں صحیح نہ ہو۔ تے حضور فرماتے نے چچی جان ذرا علی پاک رو میرے ہتھاں تے لیاؤ۔ جدو دستہائے نبوت نے منبع ولایت نو اٹھایا اور پاک نبی نے اپنے چہرے دے مقابل علی پاک نو کر کے اپنی زبان نال گڑتی دیتی، تے پیر علی نے سب تو پہلے نظرہ کھول کے تے او چہرہ ویکھیا جن ویکھیا حج ہوندی ہے۔ حضرت سلطان پاو رحمت اللہ علیہ آپ فرما دینے تن میرا
چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھے چشمہ ایک کھولا ایک کجاں ہو اینا ڈٹھیاں یہ صبر نہ آوے بجا ایک دیدار مرشد دا باہو تے سانو لکھ کروڑا کامل ہوئی ہوندہ ہے جنہوں اپنے پیر دا چہرہ ویکھیاں حج دی سعادت دا عقیدہ ہو جائے۔ پیارے دوستوں اور پیارے سنگیوں، آپ تشریف دنیا تے لے آئین پر اڈیک دے رہن جدو چہرہ ودہا سامنے ہویا آنکھ تاں کھولنی۔ چار بیٹے سن حضرت ابو طالب دے، حضرت عباس تے رسول اللہ کٹھے گئے اپنے چچا کو۔ حضرت عباس دے برا سن، نبی پاک دے پھر چچا سن، تے فرمایا کہ تواڈے کو چار پتر نے تے ایک ایک سان دے دیو۔ انہاں فرمایا جیڑی تواڈے پسند لے لو۔ حضرت عباس نے جعفر پاک نو پسند کیتا تے رسول اللہ نے علی پاک نو پسند کیتا تے نال لے آئے۔ ہوگی توجہ؟ پھر نبی پاک سرکار دیاں ہتھاں وچ مولا علی دی پرورش ہوئی۔ فضائل علی دے بہت نے، حد اور حسر تو بار نے، مگر اس تو وڈی کیڑی گل لے کہ پاک علی دی تربیت سید الانبیاء کی تھی۔ نہیں آپ گل نو ایک اور اینگل تو ویکھ لو بھئی جیڑے حضور نو ایک باری ویکھن، جیڑے حضور نو ایک باری ویکھن اوے جانے من جنتی تے او ہو جاندے نے جنہاں پرورش ہی رسول اللہ سرکار کو پائی ہو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس عقدے نو کھول دی اور فرمایا لا يجوز لأحد على الصراط الا كتب له علي الجواز۔ علی پاک نو اے اختیار اللہ اور اس دے محبوب دی بارگاہ چو مل چکا کہ جنت ہو جائے گا جنہوں علی لکھ کے دے گا کہ جنت چلا جائے گا۔ اس حدیث نو بیان کرنا لی شخصیت حضرت ابو بکر صدیق خود نے، جنت ہو جائے گا جنہوں پاک علی لکھ کے دینگے کہ جنت جائے۔ ایسا لکھا ہے علامہ ابن حجر رحمت اللہ تعالی علیہ۔ محترم حضرات، تو پھر آپ دی پرورش رسول اللہ سرکار دے گھر ہوئی۔ تو حضور ہجرت فرما گئے، مولا علی سرکار بھی ہر شے چھڈی تے سرکار دے نال ہجرت فرما۔
قبلہ حافظ صاحب ماشاءاللہ حضرت انہی تشریف لے آئے بعد بیان بھی کر سن پر دو چار گلاں میرے کو بھی سن آپ دا بیان بعد ہے گا اچھا میں کر کے ٹوٹ جانا اگو مڑ تواڈا تے تواڈے مقتدیاں دا جویں دل ہویا ساڈے لو کوئی پابندی نہیں جدو سرکار مدینہ شریف سن تو بڑے بڑے وڈیاں بندیاں عرب دیانے نبی پاک سرکار کوڑ انہاں دی صاحبزادی سیدہ زہرا پاک دا رشتہ بھیجیا کہ سن رشتہ ملے بڑے بڑے سردار بندے مگر حضور ساریانو نہ کردے گئے تے رینج نہیں ہوئے جی دے گھر دی ہوئے او دے کولو منگن دی اجازت شریعت ہر کسی دین دی جنہ آستے منگنا جائز ہے انہوں نے شریعت اجازت دین دی ہو منگن تے جے ماں باپ نہ جانتے وہ نہ کر سکتے تے جے وہ نہ کر دیں تے اگلے بندے نے رینج نہیں ہونا چاہیے ٹھیک ہے کچھ بندے برادریاں آلے اس گال تو رینج ہو باندھیں بسان رشتہ کیوں نہیں دیتا تو یہ اختیار ہے انہاں کول بھئی وہ چاہے تو دین چاہے تو نہ دین پیارے عزیزوں اور پیارے ساتھیوں شریعت حکم دے دیئے فن کے ہو ما تاب لکم من النساء عورتوں میں سے جو تمہیں پسند ہو اس سے نکاح کرو جدو لفظ آیا ہے نا نساء تے نساء بچی نو نہیں آندا عورتوں میں سے جو تمہیں پسند ہو یہ مطلب ہے جس وقت رسول اللہ نے اما عائشہ نال نکاح فرمایا ہے تو آپ نابالغ بچی نہیں سن کیونکہ قرآن نو سب تو بہتر رسول اللہ جان آپ دے اتے اس آیت دا نازل ہونا فن کے ہو ما تاب لکم من النساء تو عربی وچ نساء دا اطلاق عاقلہ بالغہ عورت تے ہوں گا سو اے اعتراض رفع ہو گیا کہ حضرت اما عائشہ دی عمر تھوڑی آئی تے رسول اللہ نے انہوں نے نکاح فرمایا حضور دا ہر عمل حجت امت واسطے اور ہر عمل فطرت الہی دے عین مطابق جو اللہ دستیوں دے مطابق اچھا جی باجی حضور انکار کر دیتا حضرت عمر حضرت ابو بکر حضرت عثمان تے حضرت سعد یہ شخصیات اکٹھے ہوئے نے اس موضوع تے گل ہوئی وہ حضور کو بڑے بندے رشتہ منگتے نہیں حضور ہاں نہیں کرتے تے ابو بکر حضور دے ہم راز دے یار غار مصطفیٰ واقف اسرار مصطفیٰ ساکن مزار مصطفیٰ حضرت ابو بکر صدیق فرماندے نے من پتہ ہے حضور نہ کیوں کر دے پہ اے ہوندی ہے غایت درجے دی پیار دی نشانی نہ حضور پہ کر دیں تے پتہ ابو بکر نے کیوں نہ پہ کر دیں تو عرض کیتی گئی کہ یا رسول اللہ میں قربان جاواں ابو بکر پیارے آپ پھر دس سناؤ کیوں نہ کر دیں تو آپ نے فرمایا حضور چاند دینے کہ علی رشتہ منگن حضور چاند دینے کہ علی رشتہ منگن تو میں علی دیا رشتہ زہرا پاک یہ حضور دی دل دکھا حالانکہ حضور نے اس دا اظہار نہیں فرمایا میں کسی جگہ تے نہیں پڑھیا کہ رسول اللہ نے فرمایا ہوئے کہ میں چاہنا کہ علی رشتہ دے لیکن ابو بکر دا اپنے پیر نال اتنی محبت ہے انہوں فنافی شیخ کہن دے کہ ابو بکر حضور دے دل دیاں گلان جان دیا کہ حضور دی طبیعت مبارک ہے وے کہ علی رشتہ منگا ہائے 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 کیا پیار سی حضرت ابو بکر دا تے حضور انہاں فرمایا تے علی کیوں نہیں پھر منگ دے تے ابو بکر فرمایا میں وہ بھی پتا ہے بھئی وہ کیوں نہیں منگ دے
فرمایا وہ کیوں نہیں منگتے؟ وہ آپ نے فرمایا انہاں کو جے نکاح والے اسباب نہیں. انشاءاللہ بیلی انج دے ہون حضرت عثمان فرمایا ساڈا مال کس کام دا؟ چلو پاک علی نال گل کریے. سبحان اللہ. چمن چمن کلی کلی اللہ اپنی برکت دے. حضرت علی پاک سیرت دی کتب میں لکھیا ہے کہ ایک باغ وچ اٹھ نو پانی پلا رہے تھے. جدو یہ ہستیاں کول پہنچیاں تے انہاں یہ گل کیتی کہ رسول اللہ کو جاؤ کیوں نہیں جاندے؟ فرمایا میرے کو اسباب نہیں. حضرت عمر فرماندے نے یا علی تو نہیں پتا حضور مال نال پیار نہیں کردے تواڈے نال پیار کردے. مال نال تے حضور نو پیار ہی ایتھے او سنت ہے میرے نبی دی جڑی سمجھن والی ہے. مالداراں دے رشتے آئے نے تے حضور فرمایا نو نہیں لا. علی آئے نے تے حضور پوچھیا تیرے کول کی ہے؟ یا علی نے فرمایا یا رسول اللہ تجھے کیا بتاؤں میں دل ربا، تیرے سامنے میرا حال ہے. یا رسول اللہ میرے کو ایک زرہ ہے ایک تلوار بس، اور میرے کو مال کوئی نہیں. تے حضور نے پھر مال نو ترجیح نہیں دیتی. فرمایا اچھا. حضرت ام سلمہ فرما دیا کہ رسول اللہ کو مولا علی بیٹھے نے اور انہاں خود اپنے نکاح دی گل کی تھی. یہ مطلب ہے اپنے نکاح دی گل خود کرنا بھی جائز ہے، ممنوع نہیں ہے. کیونکہ حضرت علی پاک نے اپنے نکاح دی گل حضور نال خود کیتی ہے، وچ ابو بکر نو بھی نہیں پایا، خود گل کیتی. اماں جی ام سلمہ فرماندی ہیں میرے حجرے وچ گل ہوئی ہے تے مولا علی دیاں نظراں جھکیاں نے، حضور دیاں نظراں آسمان وال اٹھیاں نے. اللہ پاک فرمایا ہے جبریل میرے سونے نبی نو جا کے بیان کر سونیا اللہ نے عرشاں تے علی تے زہرا دا نکاح منظور فرما لیا ہے، تسی زمین تے رشتہ قبول فرما لو. اللہ نے رشتہ قبول کر لیا ہے، تسی بھی قبول کر. میرے پاک نبی نے فرمایا علی جاؤ زیرہ بیچ دیو. ہون جے ہوندے آج کل دے بندے جو دور ہے ہون تے بندے جی مال نو ہی ترجیح دے لے. میاں صاحب درویش کامل رومی کشمیر فرما دے روگاں وچوں روگ وڈیرا جس دا نام غریبی کنڈ کر کے لنگ جاندے کولوں رشتے دار قریبی. میرے نبی پاک دی سنت چھے کوئی نہیں باہر امیر نال پیار ہے تے غریب نال کوئی نہیں نا، یہ گل نہیں کوئی. اللہ اکبر. حضور دے ایک صحابی سن، انہاں دا نام سی سعد. بارہ 13 سال دی عمر سی انہاں دی. حضور انہاں نال محبت بڑی کر دیا ہے. ایک دن رسول اللہ نے ملے تو حضور نے فرمایا سعد تو ہن ملیا کدی نہیں کیوں؟ عرض کی تھی سرکار میں کسان ہاں تے کھیتی باڑی کرنا.
انہاں حضور نال ہاتھ ملائے، انہاں دے کھیتی باڑی دی وجہ تو ہاتھ جڑے نا وہ کھردرے ہو گئے، تے رسول اللہ سرکار نے انہاں دے ہاتھاں نوں بوسا دیتا اور فرمایا کسے نے جنتی دے ہاتھ ویکھنے ان تے ساتھ دے ہاتھ ویکھنے۔ حضور نے انہاں دے واسطے فرمایا کہ سعد نو اللہ نے شان دیتی ہے کہ جدو قیامت والے دن علماء اٹھن کے میری امت دے تے انہاں دا قائدے ہوئے، اتنی بڑی شخصیت۔ اللہ حضرت صاحب ایک جملہ معترضہ دے طور تے گل آ گئی، یہ یہودیاں دے مقروض ہو گئے صحابی، تو یہودی حضور کو آئے بھائی نہ کو سن مال لے دو، ساڑھے پیسے نہیں نال تے لے دیو۔ حضور نے فرمایا ساتھ تیرے کول کچھ ہے؟ انہوں نے کہا جی مال میرے کول کوئی۔ حضور نے فرمایا بھائی دے کول تے مال ہے ہی کوئی۔ انہوں نے کہا جی گھر ویچ دے بے، گھر ویچ دے۔ حضور نے فرمایا نہیں، یہ بنیادی انسانی حقوق دی خلاف ورزی ہے کہ کسی دا گھر ویچ کے قرضہ دلوانا۔ یہ جڑے گھراں دیاں نیلامیاں کر دینا مقروض بینکاں والے، سارا شریعت دے خلاف۔ آپ کو سمجھ آئے کہ نہیں آیا؟ یعنی کسی دا مکان گروی رکھیا ہوا ہونا بینک وچ تے بینک دا انہوں فروخت کرنا اے یہودیت ہے، تے انہوں فروخت نہ کرنا اور رعایت دینا ہے اسلام۔ سر آپ کو سمجھ آگئی یہ یہودی شروع تو ہی ہوں جی انہاں دی یہ فطرت یہ انج دی شروع تو قرضہ دینا پھسا لینا تے موڑا کھڑا سن لے کے دیو تے ہون بھی انج دی۔ سر آپ کو سمجھ آگئی؟ اللہ آپ نے برکت۔ تو بات واپس چلیے، غریب ہونا حضور دی نظر چیب نہیں، حضور تے کسان دا بھی ہاتھ کیوں ملیں دے۔ آج کل عیب ہو گیا، آج کل غربت عیب ہے، جبکہ رسول اللہ دی موجودگی ہے غریب ہونا کوئی عیب نہیں، بلکہ حضور فرماتے ہیں اللہم آہینی مسکینا، یا اللہ میں انتے غریبائیں چی رکھیں تے فوت بھی ہوا تے غریبائیں تے عشر علیہ دیں بھی میں غریبائیں چاہوں۔ ابو بکر سنیا تے انہوں نے کہا جی حضور نو غریب پسند نے دے اسی امیر رہ کے کرنا کی انہوں سارا مال مانڈ چھڑیا یار دینا۔ پائیا ہے عشق دیاں رمضان کوئی کوئی جان دے سارے بندے نہیں جان دے۔ حضرت پاک علی سرکار نے حضور فرمایا جا زیرہ بیچ دیو، اے نہیں فرمایا تیرے کو کوٹھی کوئی نہیں، بنگلہ کوئی نہیں، فلاں کوئی نہیں، فلاں کوئی نہیں، سرکار فرمایا جا مال کوئی نہیں پر میری بیٹی نال جوڑتے ہے نا علی، یہی تگل ویکھی دی۔ ٹھیک ہے جی جاؤ۔ اللہ اکبر، سکھ دولت نال ہوندا تے سارے امیر سکھی ہوندے۔ لاہور دیا ڈاکٹراں راہ نہیں پا چھڈے نے ماڑیاں کو تے ایتھے دوائی لے کے گھل گھل جاندے نے، کدی لاہور جاندے ڈٹھے اسی تے لاہور ادو جانے ہیں جدو ایتھے والے جواب دین بس ہاتھوں کچھ نہیں تھوڑے نال ہوندا۔ جی آؤ سال اللہ بھائی جواب ہو گیا، آج پنڈا ہی چھوڑ دیں میں فلانے بندن جواب ہو گیا، سنتے ڈاکٹر جواب دین تے اسی لاہور والے منہ کرنے ہاں نہیں تو ساڑھتے ایتھے بھول جاندہ ہے پایا دولتاں میں جو سکھ نہیں ہے رب دی عطا نال ملدا ہے۔ جیڑی آ بینکاں والی دولت ہے ان دے ٹکے دا سکھ نہیں، آ جیڑی بینکاں چوں نہیں لیندے۔ اچھا اے بھی بڑی وانڈ جے غریب لبے تے سود ہے، امیر لین تے لیمٹ ہے۔ گل دی سمجھ آئیے کہ نہیں؟ غریب کرے تے قانون شکنی ہے، وڈے کرن تے ترمیم ہے۔ گل دی سمجھ آئیے؟ اے نام منے منے رکھ لیندے جے وال سونے جے تے کام وہی کر دے جے۔ جی
تو حضرت صاحب آپ نے فرمایا علی ہے زیرہ بیچ دو تلوار رکھو. حضرت علی بازار گئے تو حضرت عثمان ذوالنورین بھی ہوتی سے. آپ نے جس وقت مولا علی نے ویکھیا تو فرمایا سرکار بیچ رہے ہو؟ میں بیچ رہا میں خریدنی. آپ نے زیرہ خرید لئی تے مولا علی نو پیسے دے کے تے واپس زیرہ بھی گفٹ دے دی کہ حضرت اپنی تحفے وچ قبول کرو تے پیسے بھی لے جاؤ. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے میرے آقا نے حضرت علی پاک دیاں پیسیاں نال سیدہ زہرا پاک دی شادی دا انتظام فرمایا. آپ کو گل دی سمجھ آئی؟ اے رمض آج کل ساڑھے معاشرے سمجھ کوئی نہیں، لوگ عجیب منطق تھے. بھائیو اور عزیزو، اسی پاک علی سرکار دے غلام منن اڑیاں انہاں دے تابعدار ہاں، مگر تسی اے گلاں انہاں تو کیوں نہ سکھ دے؟ مولا علی دے نا تے فرقے بنا لیندے ہو تے مولا علی دی سیرت نو کیوں نہ سکھ دے؟ اے کیوں نہ پوچھ دے کہ مولا علی دی جان کتھے گئی سی؟ کتنے شادی حال بک ہویا جی؟ جواب کوئی شادی حال بک نہیں ہویا. اتھے آکے تسی سارے گھاری کھوجے ہو جاندے ہو، سارے فرقے کھوجے ہو جاندے ہو. میرے سنگیوں میرے عزیزوں، پیر علی دی بارات حضور پاک دے گھر بھی نہیں آئی، مسجد نبوی شریف دے اندر آئی. پیر علی پاک دی بارات میرے مرشد دی مولا کائنات دی بارات مسجد نبوی وچ آئی. یہ سنت کیوں نہیں اپنا رہے تسی کہ جنجاں مسیطیں ہونی چاہیے؟ ہر بندہ بھاج کے جائیں گھر بک کراؤ، شادی حال بک کراؤ، اتھے کرنا ہے جی ساڑی ناک نہیں راندی. او میں کیا دین رانا چاہیے یا ناک رانا چاہیے؟ جیڑا دین کانڈ پیچھے کر کے ناک رکھنا ہے اس ناک دے پلے کی، ناک دا فٹے مو. سب تو پہلی ترجیح اللہ دے دین نو دے. جنجاں مسیطیں ہونی چاہیے، وہ کمال ہے. بھائیو عزیز دوستو عزیزو، دین وچ موجہ نے. حضور نے فرمایا سب تو اچھا نکاح ہوئے جڑا سستا ہوئے. سب تو اچھا نکاح کیڑا جڑا نکاح سستا ہوئے. حضور نو تے وہ پسند ہے جڑا سستا ہوئے، مانگا حضور نو نہیں پسند. بھائی میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ولیمہ ہوئے، اگر بندہ مالدار ہوئے تو ان ولیمہ کرنا چاہیے، لمبا چوڑا کرے. مگر صرف امیران نہ سدے تے برادری نہ سدے، غریبان بھی سدے. اصل ولیمہ ہوئے جی دے غریب بھی آئے، ملے دے گلی دے برادری دے غریب غربان بھی سدو. جڑے اگے روز گوشت کھاندے مڑ ہٹ ہٹ کے انہوں نے کھوینا، انہوں نے کھواؤ جڑے نہیں کھاندے. پھر اصل ولیمہ ہوئے گا جیدہ اللہ اور دے رسول نو قبول ہوئے گا اور وہ سنت ہوئے گا. آپ نو سمجھ آ رہی ہے نا؟ کیونکہ ساڑھے منڈے دی شادی آئی تے منڈے سی اس تو بیان کئی دو بلا کے اٹھے لے آیا. بھئی شادی جو چھوڑ دی تے گال بھی شادی دی ہوئے تے پھر دے اتے جچ دی ہے. توجہ پیارے عزیزو، اے ساری دنیا دے لوگاں مسئلہ سمجھنا چاہیے کہ سید الانبیاء دی بیٹی دی برات مسجد نبوی شریف جائیے. میرے نبی نے مدینے وچ ایک بھی شادی حال تعمیر نہیں کروایا. مسجد مسلمانہ دا کمیونٹی سینٹر بھی ہے تے شادی حال بھی ہے.
مسجد میرے نبی دے زمانے جی ایچ کیوں ہوئی ہے، مسجد میرے حضور دے زمانے سپریم کورٹ ہوئی ہے، مسجد میرے پاک نبی دے زمانے دے اندر ریاست دا ہیڈ کوارٹر ہوئی ہے۔ مسجد نو دین اچ کتنی دیر مرکزی حیثیت رہی ہے، دین بلند رہا ہے۔ کفر نے بہانے تلاش کر کر کے دین نو لوگاں نو مسجد تو دور کرن واسطے یہ ساریاں چیزاں باہر کر دیتیاں نے، مسجد صرف نماز رہ گئی۔ بندیاں دا مسیح تالا بوئے ہی بھول گیا، انہاں آکھیا بس صرف نماز آستے ہی جانا ہے، حضور سارے کام ہی مسجد کی۔ عزیزم میرے نبی پاک سرکار دا ولیمہ تے حضرت انس فرماندن میں نے اممہ اٹھایا کہ پتر حضور دا کھانا لے جاؤ، انہاں دا اج ولیمہ ہے، انہاں راتی شادی کی۔ یا فرماندن میں پتیلی سیر تے رکھی تے مسجد چاہ گیا تے حضور بیٹھے تھن تے آپ نے فرمایا انس جا، تو بندیاں آنکھ مسجد آ جانے ولیمہ۔ حضور نے نہیں آکھیا بے میرے فلانے فلانے بندیاں آنکھ، فرمایا جی نکل باہر جڑے ملتے نہیں انہوں نے آنکھ مسجد آ جان ولیمہ۔ حضرت انس فرماتے ہیں میں ایک دور نکلیا تے ایس گلی چو لنگ دیا بندیاں دسدا آیا مسجد ولیمہ تے جدو میں دوجی گلی چو لنگ کے مسجد تے آیا تے مسجد بندیاں نال بھری تے آپ فرماتے ہیں میرے دل وچ خدشہ آیا میں ایک کو پتیلی حلوے دی لے آندی یہی بندے ڈھیر ساتھ بیٹھا۔ توجہ ہے جناب، ولیمے دے باب حدیث پاک موجود ہے۔ آپ فرماتے ہیں میرے دل وچ خدشہ آیا بندے ڈھیر ساتھ بیٹھا، پتیلی تے میں ہی چاہ کے لے آندی۔ آپ فرماتے ہیں حضور سرکار دے کھوڑ میں جا کے بیٹھ گیا تو مڑ جس لئے وہ سائیاں جان دے آئے مڑ انہوں نے پتا بابا میں ایک پتیلی ہوئے وہ سائیں جانن تے کھانا جانے۔ آپ فرماتے ہیں حضور نے فرمایا بھی اگے ہوندے جاؤ تے کھاندے جاؤ تے حضور حلوہ دیندے گئے تے بندے کھاندے گئے۔ جدو ساریاں کھا لیا تے حضور فرمایا انس برتن اٹھا۔ آپ فرماتے ہیں جدو میں برتن اٹھایا نا تے میں نہیں اندازہ ہویا بھئی باڑا لے آندہ سی یا باڑا ہون گھر لے ہی جانا۔ باڑا سمجھ دیو نا بہتا زیادہ، ہمیں میں نہیں سمجھ لگی بس زیادہ لے ہی جانا یا لے آندہ زیادہ سی۔ حضرت یہ حضور دا ولیمہ جدو بی بی فاطمہ تو زہرا پاک دا ولیمہ ہویا اور علی پاک دا حضور نے خود اپنے ہاتھاں نال چمڑا بچھایا، چمڑے دا دسترخوان ہوندا سی بچھا کے تے حضور نے کھجور اور پنیر نو اپنے ہاتھاں نال ملایا۔ بظاہر تے کوئی ایڈی خوراک نہیں بندی بڑی کو امیراں والی خوراک ہے، پر جدو حضور دے ہاتھ لگے نہ ہن نایاب ہو گئی ہے۔ ان کائنات جیدے ورگی خوراک کوئی نہیں۔ آپ نے ملایا ہاتھ نال کھجورانو اور پنیر نو مکس کیتا اور فرمایا آجاؤ ولیمہ علی تے پاک سہرا دا کھانا۔ حضور نے ولیمے تے اٹھ بھی ذبح کی اپنے ولیمے تے، کیونکہ حضور دے 9 نکال بعد روایت ہے 11 جدو حضور دا وصال ہویا 9 بیویاں تے حضور دیاں اس دن حضور دے گھر موجود سن۔ اس واسطے ایک ولیمہ وہ بھی کیتا ہے حضور نے جدے ہوتے اٹھ ذبح کیتا ہے۔ دو میں چیزاں سنت بڑھائیاں نا، بج زیادہ ہوئے تے زیادہ دیو، تھوڑا ہوئے تے ایک پتیلی تے بھی ہو جاندہ ہے۔ تو امیر آدمی پتیلی نہ رکھے، وہ دیگاں رکھے، اپنے پتر دے اپنے ولیمے تے اپنے بیٹے دے ولیمے تے اگر وہ کوئی مال ہے تو دیگاں رکھی تے تقسیم کرے، غریباں کھانا تقسیم کرے باش کر سکتے تو کر لے، فرض نہیں ہے بے نہیں کرے جتنا مرضی کرے، مگر اگر کرنا چاہے تو شوق کر سکتے۔ یاد رکھو خوشی دے موقع تے بھی شریعت نو ملحوظ خاطر رکھنا چاہیے تے غم دے موقع تے بھی شریعت نو ملحوظ خاطر رکھنا چاہیے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی نے خود رخصت فرمایا اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی دے نکاح تے انتہائی سادگی اختیار فرمایا تاکہ صبح قیامت تک کوئی دیاں اوکھا نہ ہوئے۔ اسی ہون چکے ہندو تہذیب پیچھے مسلمان پیچھے ہندو معاشرہ سی سارا، ہندوان دے اپنے رسم و رواج سن، وہ دیاں نو جائیداد دین دے قائل نہیں سن ہندو،
وہ دیاں جہیز دین دے قائل سن، جبکہ اسلام دیاں جہیز دین دا قائل نہیں، اسلام دیاں نو جائیداد وچوں حصہ دین دا قائل۔ کل آپ کو سمجھ آگئی نا جی؟ تو اللہ کریم دی بارگاہ وچ دعا کریا کرو اللہ سن بھی پورا پکا سچا مسلمان بنائے اور دین تے عمل کرنے والا بنائے، اور میرے انہاں پتراں نو اللہ پاک برکت دے اور خیر